تیرے امام تک جدو بات گئی ہے قسم پیدا کرنا لی کمر دے ہاتھ رکھے سید نے مدینے وال منہ کی تاگے چند کرو ویر دے لاشے لٹر دے امام حسین بیجا دے سارا دن میرے امام ڈولے نہیں سارا دن پترہ دیا لاشا میریانے میرے امام ڈولے نہیں اور جدو غازی ویر گیا گئے نوکر گر گیا گے میری ماں میں حسین چند قدم چل دے رہے بھائی ظفر پھر بہ جاتے رہے پھر چل دے پھر بہ جاتے سیدہ زینب آواز دنیا نے اما فضا جی بیٹی آکیا جدو ویر دنیا تو جاون ویرہ دیا کمرہ ٹوٹ جاندیا نے حسین مدینے نمو کر کے کمر دیا ترہ کے رنگی دی نانا نانا میری ریڑھ دی ہڈی ٹوٹ گئی ہے میرا وفادار غازی ٹر گیا ہے میری امام علی مقام عزیزان گرامی جدو چلے نے غازی دے لاشے ول چلے نے کون غازی جڑا ہاتھ بن کے عرضہ کردا دی جڑا ہاتھ بن کے تابعداری نال کھڑا ہوندا جی جس ساری زندگی غازی نے آگئی کہہ کے بلایا اب نوکر بن کے علی دا پتر ہو کے نوکر بن کے عرضہ کردہ رہا ہے عزیزان گرامی جدو میرے امام علی مقام خیمہ دے اندر دا اجھا جدو کربلا دے میدان جدا کھلوئے نے اگے ویکھیا تے غازی عباس دا بازو کٹیا کے جی تو سن سمجھو میرے ال کرو تے شہادت میں مذاق نہیں کردا پیا اے غازی عباس دی شہادت ہے تو سب بار میں دے ہو اللہ واسطے نرکھاں دے سوال کریا جے آپ سب آدم من گیا سی غازی دی شہادت بڑھدا رہا ہے اسی مجبوری نال بیٹھے رہے نانا اہل بیت نال پیار کرنا لے بن جو عزیزان گرامی جدو ایکسیڈنٹ ویران دے کھومن مثال سمجھان واسطے دے رہے ہیں ویر دا ایکسیڈنٹ ہوئے لت کٹی جائے پائی ظفر دور گر جائے ہاتھ دور گر جاؤں تے ویرانو فونوں من تیرے ویر دا ایکسیڈنٹ ہو گیا ہے تیرے ویر دے ٹکڑے ہو گئے اس ویر تو کچھی غازی دی شہادت سنن کتنی اوکھی ہے بندے اپنے ویران دے بازو چوکے سینے نل لالا میرے عزیزان گرامی جدو بازی کا جو باز دا بیکھے میری امام حسین نے چپ کے اج کر کے سینے نل لالیا تھوڑے جے کے چلے نے عزیزان گرامی دوسرا بازی ہوئی ہے غازی دا سینے نل لالیا وفاداری کر کے غازی دس کے دنیا والے ویران نل چگڑیا جنا جی میں حسین تے غازی دا پیار آئے تے پیار کرے آئے میری امام علی مقام گئے اور ویر دا جسم چور ہویا گئے میرے امام علی مقام نو سیدہ زینب آواز دے دیا لے انیرہ حسین میرا ساری زندگی غازی سیدہ دیا دا رہا ہے ساری زندگی سرداریاں دا رہا ہے آج غازی نو کہہ دے ہو منو پہن کہہ کے بلا دے بس میرے دل دی حضرت پوری ہو جائے گی میری امام آئے کر کے چوکڑی مار کے بیٹھے ہوں دے یا دو زنوں کے بیٹھے ہوں گے اپنے ویر نے بازوانو سینے نہ لایا آئے کانڈو حسین دی ہوڑ کھالی ہوئی لیا اگے مان سن جڑی لاش ہوتی سی سیدہ زنہ اپنے ویر نے خیمے والوں میں کیا کسی مال کا تیری ذات شکر میرا غازی تے ہے وے کہنا نو ویران تے مان لینے میری مامی علی مقام نے فرمایا گودی دے وچ ویر دا سر رکھیا گے پھر حسینی درد جان دا ملک منصب کی پڑھ سکتا ہے ملک منصب تے دردو خالی ہے تو سب مجمع بھی بالکل خالی ہو یہ انہوں پر حسین نو پوچھو جتا ویر بچڑیا گے جدو ویر دی چولی سر چولی وچ رکھے آئے آکھیا غازی جی آقا میرے آقا کو ذرا میرے اکھاں تو خون صاف کرو میری ماں میری مقام نے اکھاں تو خون صاف کیتا ہے غازی نے جدو اکھاں کو لیا نے میری ماں میری مقام فرماندے نے غازی جی آقا آج تے بہن زینب آواز مار کے آندی ہوئی ہے
ساری زندگی سرداریاں دارے ہیں سجدادیاں دارے ہیں وفادار ویرا ایک وارا بھین کہہ کے بھلا دے او غازی میں نوی ساری زندگی آنکھ یاد آ رہا ہے نوکر بن کے زندگی 34 سال گزار چھڑیا ایک دن نظر اٹھا کے اتنے نہیں ہوئے کیا غازی میری بھی حضرت ہے اور میری بہن زینب دی حضرت ہے ایک وارا میں نو پیر کہہ دے بہن زینب نو اور سیدہ اندر بہن کہہ کے بلاؤ توجہ کرو دیزانے گرامی علی غازی عباس نے کیا ہوئے گا بے شک میں پتر علی دا تے تو پتر رسول اللہ دا بے شک میں پتر علی دا تے تو پتر رسول اللہ دا تو دودھ پیتا زہرا دا تے میں خیر پیتا تیری بہنی دا تینو ویر سدے تے صرف حسن سدے تینو ویر سدے تے حسن سدے تے میں نوکر اس کردہ اے میں کرانا این وفا مانے تے نہ ڈوانا وفانا غازی ایک بارا بول عرض کیتی غازی عرض کردنے آقا ایک بارا میں نو سامنے بیٹھا ہونا آجا آخری بار زیارت کر لما آخری گلہ دے امام حسین غازی عباس دیا عزیزان گرام جو میری ماں میری مقام نے نزدیک ہوئے نے اجویر نو بٹھایا ہے غازی عرض کر جاگے آقا ذرا قریب ہونا امام حسین قریب ہوئے نے آئی تو بوسا دے کے غازی عرض کر رہے نے آقا نانے محمد بوسا کے آخری گلہ ویر دیا بیاں دیاں نے عزیزان گرامی پھر رخسار تو بوسا لے کے غازی عرض کر دینے آقا میرے بابا علی دا آخری بوسا کے پھر اس رخسار تو بوسا لے کے میری امہ زہرہ دا بوسا کے جدو سینے دے آئے نے آقا میرے ویر حسن دا بوسا کے چم دے لجپال حسین غازی جدو قدمہ دے آئے نے آدھنے آقا نوکرانیاں جگہ کھودیاں وچ نہیں دیاں نوکرانیاں جگہ قدمہ وچ دیاں نے سیدہ زینبی دیاں نے آدھیاں نے شالا مرنا ویر کسے دے دینا ہوڑ نمانیاں پڑا جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا آخری گل غازی نے جدو کی تھی آقا کوئی غلطی ہوئے معاف کر چھڑیا جائے آقا جے خدمت چیزوری فکری رہ گئی ہوئے آقا میں نو معاف کر چھڑیا جائے امام حسین ویرو کھڑ کے سینے نل لالیا آقا غازی تیری وفاداری تو صد گیا آقا اللہ ویر حوالے رب دے تے میلے 4 دنہ دے اس دلید مبارک ہو سی تے جسد سے حق تو نہیں گئے